آتے کھڑے آتے میرا پتر نہ کھانا ہی نہ آلے نہیں نہ بلے نہیں خیر تہے کئی آخری خیش ہوئے آخری وصیت ہوئے کوئی آخری چاہت ہوئے میں کو ڈسا میں پوری کر رہا گھنا بیمار ہیں ترائیڈیں تو اے بال تھوڑا روتے آتے ابا اگر میری خیش منے نہیں نبی سے کو ڈس تو آڑا دیوانہ بیمار ہے ابا جی نبی سے کو پیغام دے ہو تو آڑا عاشق بیمار ہے یہودی آدھے پترا کون نبی آدھے ابا جی او میرے دیوانن میں ہوں دا دیوانہ میں دل حضور کو دے بیٹھا محبت زہرا دے بابے نال تھی روزانہ بینا دیدار کرنا سونے دے جلوے دے دا مخرا دے دا سرکار جا واللیل جا زلفان دے دا میرے کلے جا ٹھر پوندے پیغام دے یا رسول اللہ تو آڑا دیوانہ بیمار ہے ان ابا دے پترا میں پیغام جو دے ماں آسی بھی صحیح کے کہنا دے ابا پیغام دے من تو آڑا کم میں اگر میری محبت سچی ہے دے زہرا دا بابا ضرور مک گئی ہے تقریر بس 5-4 منٹ میں تیرے باقی گننا محبت اجمان والو اپنے دل نے کو منور کرنا لو آج صاحب دیکھو کتنا رحمت پہ وستی ہے اے مصروف لوگ ان والی حضور دے ذکر اتنا دیر تو بیٹھے نا اپنے دل نے کو ٹھرے نے بیٹھے نا اللہ ہر گھر کو رحمت اللہ بنا دے آمین کانتا فرماوے تو آڑے بچے نہیں خیر ہوئے حضور نے ذکر چاہے وے کلے جا بیٹھے ٹھرے میں وے اور اللہ اکبر اندہ بال دا پیور حضور دی بارگاہ چکیا کھڑے آتے مسلمان دے نبی یا رسول اللہ میرا چوال تو آڑے نال پیار کریں دے او بیمارے تو کوئی یاد پیا کریں دے نبی سنگھ دے اکھاں وچوں نیر آگن فرمینے او آج یاد پیا کریں دے میں محمد کلہو کا یاد بیٹھا کریں میں تے کلو کا بیٹھا یاد کرنا ابو بکر عمر عثمان علی جی تو سمی نال جلو میں بھی نال جلنا ہوں بال دو جلنے اے ٹردے ٹردے حضور دی بارگاہ چ سارے صحابہ نبی سونے ٹر پن ہن ٹردے ٹردے او یہودی دی وسطی چ میرے پاک نبی آئے کھڑے تے آتے بیٹھن جتھاں بال ستا ہویا ہے چھور ستا ہویا ہے دنیا اکھی بندن ابا ہوندا دے پترا اکھ کھول تیرا نبی آیا ہے اکھ کھول تیرا نبی آیا ہے تیری محبت ہی ہے جن نال چاہت کرے نہیں وہ حضور آگن جن نال پیار کرے نہیں وہ نبی آگن وہ حضور سرکار مدینہ آگن ہونی میں بال ایسا ایسا اکھ کھولیے سامنے چہرہ سراج منیرہ نظر آیا ہے سارے باغ نبی دا چہرہ لکھیں دے ایویں دے دے حضور دا چہرہ اکھاں وچوں نیر آویں میرے نبی اوندا سر چاہتے اپنی جھولی وچ رکھی بیٹھن سر دے اوتے ہاتھ بیٹھے پھرن ہن وعدے یا رسول اللہ بیماراں پتہ نہیں بچدا تے نہیں بچدا اگر مر ونجاں تے میں جنتی بن سکدا نہ نماز پڑھی نہ قرآن پڑھیا نہ حدیث پڑھی نہ مسجد جایا میں جنتی بن سکدا کہ نہیں میرے پاک نبی فرمائے کچھ نہیں کیتا کیونکہ تے انجل تک کلمہ ہی نہیں پڑھا ایمیں کر میری محبت کلمہ تو سنا جنت دامن میں محمد کلمہ تو سنا جنت دامن میں نبی آپا انہوں کلمہ پڑھ دے حضور دا چہرہ دیکھ دے کلمہ پڑھ دے اشہدو ان لا الہ الا اللہ دنیا تو ٹور ویندے کلمہ نبی سائنہ پڑھتے انہیں آخری جملے میرے نال علامی میں کو ڈسا اگر مسجد جو قرآن پڑھ جے موت آوے تے کیڑی موت ہے تھک گئی ہوں تو تھک گئی لگ رہی ہے اگر کعبے دا طواف کریں جے موت آوے تے کیجی موت ہے ہر جملے نال تن سبحان اللہ علیہ سے میرا کلیجہ ڈھڑ سی راضی ہو سی میں کو اے ڈسا اما ابے دی خدمت کریں جے موت آوے تے کیجی موت ہے ایسا حجر اسود چمچے موت آوے کیجی موت ہے کعبے دا طواف کریں یہ موت آوے کیجی موت ہے نبی سیدی حدیث پڑھ جے موت آوے کیجی موت ہے قبلہ ساریا موتاں سبحان اللہ پربال تیری عظمت کو سلام ہوئے کیجی موت ہے زبان تے کلمہ نبی دائے آنکھ دے سامنے چہرہ نبی دائے
حضور نے کلمہ پڑھ دے بس دنیا تو ٹر کے میرے پاک نبی فرمائے ابو بکر اندے کفن دفن دا انتظام کرو ہندی قبر بناؤ جنازہ میں محمد آپ پڑھے جنہ جنازہ پیر آگا پڑھایا اسی وڈے پیر آگا وہ بھی شان والا تے جنہ جنازہ میرے علی پڑھایا اسی جنہ جنازہ اللہ اکبر امام احمد رضا پڑھایا اسی میں گڑا سے جنہ جنازہ مولا علی پڑھایا اسی سارے شان والے میلاد چاون والو جنہ جنازہ زہرا دے باب مصطفیٰ سرکار مدینہ پڑھایا اسی با 4 منٹ باقی میں تیرے گننا پیچھے دعا چمنگو میرے نبی جنادے واسطے ٹردے ویندن اپنے کھڑیاں مبارک چاہی ویندن ایمیں انگلی تے ودے ٹردن کھڑیاں چاہتے ودے ٹردن اللہ اکبر جنازہ ابو بکر آدن سونیا آج پیر زمین تے نیوے رکھ دے کھڑیاں چاہتے ودے ٹردو وجہ کیا ہے میلاد علی نبی فرمائے ابو بکر اے بال اتنا میں محمد عاشقہ اندے جنازے چ رب اتنا فرشتے بھیجن محمد کو پیر رکھن دی جا ساکو پیر رکھن دی جنا جا نہیں والا ساکو نہ کہ محمد ہمارے بڑی شان آخری دفعہ سارے حاضری لگاؤ محمد ہمارے بڑی شان سلامت رکھے آخری پیغام میں ہے نبی سیدہ غلام جڑا ہے نا نماز نہیں چھڑے نہ ہونا نساں کو نبی دی غلامی